بسم اللہ الرحمن الرحیم۔ شادی، خانہ آبادی، بھائی ملک قدیر صاحب، تہانوں تے مینوں ایتھے اکٹھا ہون دا موقع، خصوصی محبتاں ملک عثمان شاد دیاں اور میرے محترم بھائی ڈاکٹر زبیر اسلم ملک صاحب، انہاں دے نال جتنے بھی آئے مہمان، حاجی صفت الحسن صاحب، سراج احمد سراج صاحب، بھائی ملک امیر سلطان صاحب، اشفاق شازم صاحب، میرے چھوٹے عزیز اور میرے قابل شاگرد شہباز سیفی صاحب۔ دوستو، عرض ایہہ وے، ساری رات تساں مشاعرہ سنا۔ ڈاکٹر صاحب، ہن ہر بندے نوں تسی آکھ بھی نہ سکدے بھئی تقریباً 10، 12، 15 دن توں تسی تاں پوسٹر ویکھدے پئے سو، لگاتار مشاعرے، گلاں دسینا پیا۔ مشاعرہ انج نہیں سننا جیکوں تساں سنو۔ جے میں سناونے کسر چھوڑی، وت میری غلطی۔ دوئی گل ایہہ وے کہ ایہہ جیہڑے پیسے ہوندے نے نا، ایہہ اک انسان دے مقدر ہوندے نے، کوئی دیوے نہ دیوے، کہیں دی کوئی پابندی تاں نہیں ہونی، لیکن کم از کم داد دیونی تاں حق بننا عوام دا۔ تساں بے شک 1 روپیہ بھی نہیں دیونا تاں کوئی گل نہیں، کیونکہ جس بندے مینوں سدا ہویا، او میرا اک لائق جیہا شاگرد ہے تہاڈے علاقے دا، میں اس کول آیا بیٹھا، ایہہ بھی مینوں بڑا فخر ہے۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ مینوں پتہ بھئی تسی بہوں تھکے بیٹھے ہو۔ اچھا، تھوڑا جیہا کم سیفی کرا گیا، تھوڑا جیہا ڈاکٹر صاحب نے بھی کرانا۔ انشاءاللہ جی۔ بس او نکی جیہی ریکویسٹ ہے، اسی خوش رہنے آں سوہنے مجمع آں۔ ڈاکٹر صاحب، تسی تے فرنٹ تے ذرا کرسی اگے۔ آؤ جی، تھوڑیاں تھوڑیاں کرسیاں تسی بھی نزدیک لے آؤ جی۔ یار، کوئی تہانوں کجھ بھی نہیں آکھنا۔ آؤ جی، تھوڑا تھوڑا اگے آؤ، ہن مشاعرے دا ماحول بناؤ جی۔ ایہہ مشاعرے دا رنگ ہے، ایہہ مشاعرہ۔ او میں بسم اللہ کراں۔ ہن اک واری نا اک تاڑی مارو نا، مینوں پتہ لگے کیویں۔ زوردار تاڑی ہونی چاہیے یار، زوردار تاڑی ہونی چاہیے۔ میرے عزیز امی صاحب، بسم اللہ، مہربانی۔ تہاڈے علاقے دا بہت اچھا اناؤنسر۔ ایہہ جیہڑے پچھلے دو جیہڑے بیٹھے او گپاں کوئی نہیں مار رہے ہیں۔ ہاں، نہیں تاں میں دوہڑا تہاڈے تے بھی پڑھ چھوڑنا۔ وت ہی میں آکھاں بھائی یار سٹا یار اس کیتا۔ ڈاکٹر صاحب، بھائی عمر سلطان، سارے شعر اجازت ہے۔ بسم اللہ۔ ڈاکٹر صاحب، پتہ نہیں کہ ایہہ جیہڑی محفل ہے نا، ایہہ اللہ دی قسم انجے پئی لگدی ہے بھائی کہ دوستاں چ گئے تے نجی محفل پڑھدے پئے۔ اس واسطے میرا دل ہے اج میں تہانوں گلاں بڑیاں اوپریاں اوپریاں سناواں۔ زوردار تاڑی ہونی چاہیے یار، زوردار تاڑی ہونی چاہیے۔ کیونکہ ساری زندگی، 30، 35 سال تھی گئے۔ ہمیشہ 2 وجے، 2:30 وجے نمبر۔ ڈاکٹر صاحب، تسی اکثر مشاعریاں چ ہوندے ہو۔ اساں تاں نصیب بھی نہیں ہونا، ہے ٹائم بس 12:30 وجے میرا نمبر آ گیا۔ واہ جی واہ۔ تہاڈے علاقے دا بہت اچھا اناؤنسر احسان حسن صاحب، ٹمی صاحب، اخلاق ٹمی۔ دوہڑے اج تیں پہنچائے تاں میں دس۔ بسم اللہ جی۔ ہک میں حمدیہ آغاز کر گھناں، اس توں بعد بسم اللہ۔ سیفی صاحب۔ کیہڑے رتبے شہیداں دے، اوہدا منکر کیا جانے۔ واہ واہ۔ کیہڑے رتبے شہیداں دے، ڈاکٹر صاحب، اوہدا منکر کیا جانے، یا کوئی عاشق دسا سکدا ہے یا اس در دا گدا جانے۔ واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کراں، تہاڈیاں سمجھاں۔ کیہڑے رتبے شہیداں دے، اوہدا منکر کیا جانے، یا کوئی عاشق دسا سکدے یا اس در دا گدا جانے۔ اور میں کے دساں وفاواں نوں، وفا دی انتہا جانے۔ ڈاکٹر صاحب، یا او حسرت دسا سکدے جیہڑا سورج ولا جانے۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار، زوردار تاڑی ہونی چاہیدی، حق پہ رکھ دیو یار۔ واہ جی واہ۔ میں انج پیا آکھنا بھئی مشاعرہ تاریخ بن ونجے۔ انشاءاللہ جی۔ پر کیویں داد لوک دیسن؟ جے میں سناونے چ کسر چھوڑی تو میں دوآ دوہڑا نہ پڑھساں۔ مارو یار، اک واری تاڑی، تاڑی مارو یار۔ کیہڑے رتبے شہیداں دے، اوہدا منکر کیا جانے، اوہدا منکر کیا جانے، یا کوئی عاشق دسا سکدا ہے یا اس در دا گدا جانے۔ میں کے دساں وفاواں نوں، وفا دی انتہا جانے، یا او حسرت دسا سکدا ہے جیہڑا سورج ولا جانے۔ او اس کربل دے دھرتی دے نمازی نوں سلام آکھاں، جے لجپالی دی گل آوے تاں غازی نوں۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ واہ جی واہ، کیا بات ہے ملک اختر اقبال حسرت صاحب۔ اس کربل دے دھرتی دے نمازی نوں سلام آکھاں، جے لجپالی دی گل آوے تاں غازی نوں سلام آکھاں۔ واہ واہ۔ اور ہک شعر اس ضمن وچ، بہت توجہ نال سنسو کہ شان علی دے پتراں دی کتنی دساں۔ بسم اللہ، بسم اللہ، مارو تاڑی یار، اک واری تاڑی مارو یار۔ مشاعرہ ہو گیا، مشاعرہ ایہہ کجھ ہونا۔ شان علی دے پتراں دی کتنی دساں، جیکوں نانے دے موڈھے چڑھایا گیا، اس محبت دی ویکھو باریکی ذرا، کتنا سجدے نوں لما ودھایا گیا، اور کتنا سوہنا او عیدی دا جوڑا ہوسی، جیہڑا عرش بریں توں منگایا گیا۔ انہاں بچیاں دی شاناں توں صدقے ونجاں، جیکوں جنت دا وارث بنایا گیا۔ اتھے منکر دا کوئی نہ، کھبی سائیڈ آلیو، اتھے منکر دا کوئی نہ سہارا ہوسی۔ بھاویں دتیاں ہزاراں صفائیاں ویسن، او جنتی ٹکٹاں تے حسرت خدا دی قسم، مہراں علی دے ہتھوں لوائیاں ویسن۔ زوردار تاڑی ہونی چاہیدی، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اللہ اوہنوں مدینے نہ لے ونجے یار۔ او جی واہ۔ مہربانی، مہربانی بزرگو، کیا بات ہے، مہربانی۔ شان علی دے پتراں دی کتنی دساں، جیکوں نانے دے موڈھے چڑھایا گیا، اس محبت دی ویکھو باریکی ذرا، کتنا سجدے نوں لما ودھایا گیا۔ اور تانو صاحب، کتنا سوہنا او عیدی دا جوڑا ہوسی، جیہڑا عرش بریں توں منگایا گیا۔ انہاں بچیاں دی شاناں توں صدقے ونجاں، او جیکوں جنت دا وارث بنایا گیا۔ دوستا، اتھے منکر دا کوئی نہ سہارا ہوسی، بھاویں دتیاں ہزاراں صفائیاں ویسن، او جنتی ٹکٹاں تے حسرت خدا دی قسم، مہراں علی دے ہتھوں۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار، زوردار تاڑی ہونی چاہیدی۔ واہ جی واہ۔ ملک شفیع صاحب، محبتاں۔ ہک نا، میں کدے کدے عثمان ایہہ گل آکھدا اے، بھئی استاد جی پاکاں دی شان پڑھی کرو۔ میں آکھیا یار کدائیں مینوں موقع سناونے نہ دیوائے سہی۔ انشاءاللہ جی، زوردار تاڑی ہونی چاہیدی یار، زوردار تاڑی ہونی چاہیدی۔ ہک سب توں اہم شہادت جیہڑی کربلا دی ہے نا، اس ہستی دے نام میں شعر پیا کرینا، تہانوں سمجھدار بندیاں پتہ ہوسی کہ سب توں اہم شہادت کیہڑی ہوئی ہے۔ عثمان شاہ تیرے گھر۔ بسم اللہ۔ کہ تیری اکبر جوانی توں صدقے ونجاں۔ ہائے، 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 یار، زوردار تاڑی ہونی چاہیدی۔ تاڑی مارو یار اک واری۔ سائیڈ والے ناراض ہو۔ تاڑی مارو یار۔ تیری اکبر جوانی، ذرا سنیں جی۔ تیری اکبر جوانی توں صدقے ونجاں، تیری عظمت دا جھنڈا لہرایا گیا۔ واہ واہ، واہ واہ۔ عظمت دا جھنڈا لہرایا گیا۔ عثمان شاہ، لین ویکھیں، تیری عظمت دا جھنڈا لہرایا گیا۔ انہاں بھیناں نوں ارمان کتنے ہوسن جیندے ہتھوں رسے راہ بنھایا گیا۔ واہ واہ، واہ واہ، تاڑی مارو یار، اک واری تاڑی مارو۔ تینوں ارمان کتنے ہوسن جیندے ہتھوں رسے راہ بنھایا گیا۔ توجہ یار میری لائن تے۔ اور سوہنا چہرہ مبارک مبارک ہووی۔ واہ واہ، واہ واہ۔ سوہنا چہرہ مبارک مبارک ہووی، تینوں شبیہ محمد بنایا گیا۔ واہ واہ۔ تینوں شبیہ محمد بنایا گیا۔ اتھے ہتھاں چوں چھٹ جام کوثر گئے، جدوں برچھی نوں نپ کے زوردار تاڑی ہونی چاہیدی یار، زوردار تاڑی ہونی چاہیدی۔ واہ جی واہ، اختر اقبال حسن صاحب، کیا بات ہے جی۔ واہ واہ۔ محمد دین بھائی، بڑی مہربانی۔ اور میں صدقے تہاڈے سننے توں۔ حضور، بڑی مہربانی۔ بھائی ظہیر صاحب، محبت تیری۔ جلے میں آخری لائن آکھنی ہے نا، تے جسے اپنی جائے تے ٹھلے نہیں بہنے۔ واہ واہ۔ تیری اکبر جوانی توں صدقے ونجاں۔ میں مسدس پورا جے نہیں کیتا ہے۔ تیری اکبر جوانی توں صدقے ونجاں، تیری عظمت تے جھنڈا لہرایا گیا۔ انہاں بھیناں نوں ارمان کتنے ہوسن، جیندے ہتھوں رسے راہ بنھایا گیا۔ اور سوہنا چہرہ مبارک مبارک ہووی، تینوں شبیہ محمد بنایا گیا۔ اتھے ہتھاں چوں چھٹ جام کوثر گئے، جداں برچھی نوں نپ کے ہلایا گیا۔ اور توجہ یار، اوہ انہاں ہتھاں توں حضرت میں صدقے ونجاں، جیہڑے سینے چوں برچھی کڈھیندے رہے۔ انہاں ہتھاں توں حضرت میں صدقے ونجاں، جیہڑے سینے چوں برچھی کڈھیندے رہے۔ او کیویں پتراں دی لاشاں تے صبر ہوندے نیں، عرشی فرشی امن۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار، تاڑی مارو، جاگنے دے ثبوت دیو یار۔ واہ جی واہ۔ مہربانی جی، دوبارہ محبتاں۔ اس لئی میں دوہڑیاں دے راونا نا، اس لئی رنگ ہور تھی ویندا۔ مہربانی، انہاں ہستیاں پتہ نہیں کہ جی، کدے کدے جے لوک وچ آ وینے، بس آں دوئی عوام بھل ویندی۔ واہ واہ۔ اس بزرگ کوں اک وار تاڑی مارو، سن۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ شعر نہ آکھاں، دوبارہ وت پڑھو کہ تیری اکبر جوانی توں صدقے ونجاں، تیری عظمت دا جھنڈا لہرایا گیا۔ واہ واہ۔ انہاں بھیناں نوں ارمان کتنے ہوسن، جیندے ہتھوں رسے راہ بنھایا گیا۔ اور سوہنا چہرہ مبارک مبارک ہووی، تینوں شبیہ محمد بنایا گیا۔ واہ واہ۔ اتھے ہتھاں چوں چھٹ جام کوثر گئے، جداں برچھی نوں نپ کے ہلایا گیا۔ واہ واہ۔ انہاں ہتھاں توں حضرت میں صدقے ونجاں، او جیہڑے سینے چوں برچھی کڈھیندے رہے، او کیویں پتراں دی لاشاں تے صبر ہوندے، عرشی فرشی ایہہ منظر تکیندے رہے۔ واہ واہ۔ مہربانی۔ مہربانی حضور۔ واہ واہ۔ یار عوام حضرات، کنجوسی دی انتہا ہے، اک واری زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ اس محبت تک کہ ہک مسدس ہور کیا سنے۔ بسم اللہ، بسم اللہ۔ میں تہانوں دساں، میں اختر حسرت وی بیٹھا، میں ساری رات پڑھنا رہواں، پاکاں دی شان تاں نہ مکسی۔ واہ واہ۔ کوئی نہیں۔ واہ واہ، مارو تاڑی اک واری۔ تاڑی مارو یار۔ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن۔ بسم اللہ، بسم اللہ، واہ واہ۔ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن، تہانوں رب دی مرضی تے راضی تھی کے معصوم بچڑے کہا دتے۔ واہ واہ، واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیدی، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اللہ اوہنوں مدینے نہ لے ونجے یار۔ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن، رب دی مرضی تے راضی تھی کے معصوم بچڑے کہا دتے ہن۔ واہ واہ۔ اور نماز وت بھی قضا نہ کیتی، تن 72 کٹا دتے ہن۔ واہ واہ۔ جتنے اوکھے وفا دے پینڈے حسین کر کے۔ واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ کیا بات ہے، ملک اختر اقبال حسرت وادیٔ سون دے سر جی۔ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن، رب دی مرضی تے راضی تھی کے معصوم بچڑے کہا دتے ہن۔ اور نماز وت وی قضا نہ کیتی، تن 72 کٹا دتے ہن۔ اے جتنے اوکھے وفا دے پینڈے حسین کر کے وکھا دتے ہن۔ واہ واہ۔ توجہ یار، آخری لائن پیا پڑھنا۔ حسین کر کے وکھا دتے ہن۔ جگ تے حسرت شبیر وانگوں کوئی تھی وکھاوے تاں میں منیساں، حسین وانگوں شہید ہو کے کوئی جی وکھاوے تاں۔ زوردار تاڑیاں ہونیاں چاہیدیاں یار، زوردار تاڑیاں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ملک اختر اقبال حسرت، وادی سوڑ دا شہرا، کیا بات ہے جی۔ مہربانی۔ ہک واری آپ تے کن تاڑی مارو، بڑی مہربانی۔ مارو یار تاڑی۔ حضور مہربانی۔ بس جی؟ نہیں، نہیں، ایہہ لائن بس۔ مینوں تاں سنو تاں سہی۔ بابا جی، سنی آؤ جی۔ تہاڈے کن ہک میں شعر پڑھ کے نا تے وت میں ہک اجہی چیز تہانوں سناون لگا، بڑی اوپری جہی۔ واہ واہ، زوردار تاڑیاں مارو یار۔ اور خاص و خاص شاعر حضرات تک پہلی واری جیہڑی چیز میں پڑھنی، ہک دوہڑا میں پڑھ کے نا، میں تہاڈی محبت چیک کر کے نا، تسی کیویں سندے ہو۔ عثمان شاد، پہلا دوہڑا۔ بسم اللہ جی۔ اخلاق ٹمی صاحب۔ بسم اللہ۔ توجہ ہے بزرگو؟ بوہے جنت دے انہاں لئی کون کھولیسی جیہڑے ودے ہن بند کروا کے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیدی، زوردار تاڑی ہونی چاہیدی یار۔ اینڈ تائیں دوہڑا سننا، وت پتہ لگنا۔ بوہے جنت دے انہاں لئی کون کھولیسی جیہڑے ودے ہن بند کروا کے۔ او بدقسمت اپنے منہاں تے پئے ٹرن مکالے لا کے۔ واہ واہ۔ پئے ٹرن مکالے لا کے۔ اور خبیثا ڈالیو، جنہاں پوہریاں نال جوان کیتے، راضی انہاں نوں نہیں ابھرا کے۔ او پیو رل گیا یار اروڑیاں تے، ودے پتر پوشاکاں پا پا کے۔ زوردار تاڑی ہونی چاہیدی یار، زوردار تاڑی ہونی چاہیدی۔ مہربانی۔ امیر سلطان سیفی صاحب۔ بسم اللہ جی۔ اور جتنی بھی اچھی شاعری سننا لوگ، خاص و خاص ڈاکٹر زبیر۔ بسم اللہ۔ ہک چیز ایسی سناون لگا، میں لکھدے تاں بڑے اوکھ تھیا۔ ہن میں انج نہیں دسنا با میں عاشق کیہڑے دی گل پیا کرینا۔ واہ واہ، واہ واہ۔ کھبی سائیڈ آلو، تسی ناراض۔ یارا، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اللہ اونوں مدینے نہ لے ونجے۔ مارو تاڑی یار ہک واری۔ واہ جی واہ، کیا بات ہے ملک اختر اقبال حسرت صاحب۔ ڈاکٹر صاحب نا، ہک عاشق نا حضور دے عاشق نوں پھاہے لا دتو نے۔ میں آکھاں بھئی یار، اس نوں پھاہے لانے نا، اس نال تھیا کے ہوسی؟ شاعر دا اپنا تخیل ہے۔ میرے عقل دے مطابق تسی لوگ بھی نا اتفاق میری گل نال کریسو کہ ہووے حضور دا عاشق تے اس نوں پھانسی دا حکم تھی ونجے تے پھانسی کیویں لگا ہوسی؟ میری گل دی سمجھ آئی؟ میں آغاز پیا کرینا تے چیک کرنا وا تسی کتنی شاعری نال محبت کریندے ہو۔ تے اس عاشق دی میں مثال دینا پیا۔ صفت صاحب توجہ۔ واہ واہ۔ کہ سچے عاشق دی روح قبض ہوندے واری ڈاڈھی کمی خدا دی خدائی دوستو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ سچے عاشق دی روح قبض ہوندے واری ڈاڈھی کمی خدا دی خدائی دوستو، منہ شرم توں مسلسل لکیندی رہی، اوہدے گل آلی مجبور پھاہی دوستو۔ واہ واہ۔ اس جانے پھاہیاں بھی شرم آنا پیا ہوسی۔ پر میں اس دے گھاٹے چ کیویں پئی وڑدی ہاں۔ سمجھ آ گیا میرے تخیل دی؟ کہ سچے عاشق دی روح قبض ہوندے واری ڈاڈھی کمی خدا دی خدائی دوستو، منہ شرم توں مسلسل لکیندی رہی، اوہدے گل آلی مجبور پھاہی دوستو۔ اور مینوں اللہ دی سونہہ، اس نوں پھاہے لیندیاں اس کہانی محبت دی دسی ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ میں سونہہ چائی اے بڑی وڈی سٹیج تے بہہ کے۔ توجہ، اتفاق کر رہے تو توجہ، کہ مینوں اللہ دی سونہہ، اس نوں پھاہے لیندیاں اس کہانی محبت دی دسی ہوسی۔ ہنجو ارمان بن کے تے واہندے ہوسن، اکھ محمد دے درشن دی تسی۔ ہائے، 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 ہائے۔ ایہہ پئے سننے ہو یار، کہ مینوں اللہ دی سونہہ، اس نوں پھاہے لیندیاں۔ یار، ساڈا ایمان ہے، حضور دا عاشق آں۔ مینوں اللہ دی سونہہ، اس نوں پھاہے لیندیاں اس کہانی محبت دی دسی ہوسی۔ ہنجو ارمان بن کے تے واہندے ہوسن، اکھ محمد دے درشن دی تسی ہوسی۔ اور اوہدے ساہواں دی ڈوری نوں تروڑن کیتے، اوہدے ساہواں دی ڈوری نوں تروڑن کیتے شودی تقدیر بھوندی بے چسی ہوسی۔ ہائے، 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 ہائے۔ اس لئی ڈاکٹر صاحب، تقدیر اس دے ساہ چھکنے ہوسن، بڑی پریشان ہوسی کہ میں وی اس دے ساہ لینے۔ اوہدے ساہواں دی ڈوری نوں تروڑن کیتے شودی تقدیر بھوندی بے چسی ہوسی۔ اس تے بارش کرم دی، خدا دی قسم، نور بن کے بڑی سوہنی وسی ہوسی۔ واہ واہ، اک واری زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ واہ واہ۔ مینوں اللہ دی سونہہ، اس نوں پھاہے لیندیاں اس کہانی محبت دی دسی ہوسی۔ ہنجو ارمان بن کے تے واہندے ہوسن، اکھ محمد دے درشن دی تسی ہوسی۔ اور اوہدے ساہواں نوں ڈوری نوں تروڑن کیتے شودی تقدیر بھوندی بے چسی ہوسی۔ اس تے بارش کرم دی، خدا جاندا، نور بن کے بڑی سوہنی وسی ہوسی۔ توجہ یار، نور بن کے بڑی سوہنی وسی ہوسی۔ او اس تاں عشق محمد دے سہرے بدھے، اس دی بارات حوراں سجائی دوست۔ واہ واہ، واہ واہ، زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ اس تاں عشق محمد دے سہرے بدھے، اس دی بارات حوراں سجائی دوستو۔ منہ شرم توں مسلسل لکیندی رہی، اوہدے گل آلی مجبور پھاہی دوستو۔ صدقے، اتھوں تائیں تے یعنی کہ اس دی پھاہی دی گل ہے۔ اگلی لائن آکھ، ہن میں ویکھساں تسی بس کی۔ اجے پھاسی دا میں منظر سن۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ۔ ہائے، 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 ہائے۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ۔ عثمان شاد، او جنازہ ملائکہ پڑھایا ہوسی۔ واہ واہ، واہ واہ، مارو یار تاڑی، اک واری زوردار تاڑی ہونی چاہیے یار۔ ڈاکٹر صاحب، ایہہ ساڈے عارضی گلاں، اللہ جانے اس وچ کے ہونا تے کون کون آیا ہوسی۔ واہ واہ۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ۔ اللہ دی سونہہ کر کے پیا آکھنا، میری دوئی لائن سنائے، میں لکھی کی کونے۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ، او جنازہ ملائکہ پڑھایا ہوسی، او بھی اس دی شہادت توں خوش ہوونا ہے جنہاں کمے دا کما کہایا۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ واہ جی واہ، کیا بات ہے ملک اختر اقبال حسرت صاحب۔ او جی واہ۔ مہربانی۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ، او جنازہ ملائکہ پڑھایا ہوسی۔ واہ واہ۔ او بھی اس دی شہادت توں خوش ہوونے، ہاں، جنہاں کمے دا کما کہایا۔ کہایا ہوسی۔ اور او بھی جنت دے حقدار پکے ہوسن۔ واہ واہ۔ یار بڑی محبت وکھائے۔ او بھی جنت دے حقدار پکے ہوسن۔ واہ واہ۔ او بھی جنت دے حقدار پکے ہوسن، جنہاں سامی دے وچ اس نوں لاہیا۔ زوردار تاڑی ہونی چاہیے یار، زوردار تاڑی ہونی چاہیے۔ او بھی جنت دے حقدار پکے ہوسن، جنہاں سامی دے وچ اس نوں لاہیا ہوسی۔ کیا حقیقت ہوسی، کیسا منظر ہوسی جد سینے محمد چا۔ زوردار تاڑی ہونی چاہیے یار، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اللہ اونوں مدینے نہ لے ونجے یار۔ واہ جی واہ۔ ڈاکٹر صاحب، میں اپنے تخیل دا سنانا۔ بسم اللہ جی۔ کیا بات ہے ملک اختر اقبال حسرت صاحب۔ مہربانی حضور۔ ہوسی ولیاں دی شرکت جنازے تے۔ میں تہانوں ہک گل دساں، جیہڑے لگ گئے نو بڑے ارمانی ہوسن۔ ہائے۔ کدے کدے بندیاں نوں سمجھ نہیں لگنی، لگے ویندے۔ تے مینوں پتہ چھوہرو، تسی دوہڑیاں کان بیٹھے ہو، میں دوہڑا من من توں اتے سناواں۔ ہائے، ہائے، تاڑی آونی چاہیدی یار، تاڑی آونی چاہیدی۔ ہوسی ولیاں دی شرکت جنازے دے وچ، او جنازہ ملائکہ پڑھایا ہوسی۔ او بھی اس دی شہادت توں خوش ہونے، جنہاں جن کنبے دا کنبہ کہایا ہوسی۔ اور او بھی جنت دے حقدار پکے ہوسن، صفتو صاحب، جنہاں سامی دے وچ اس نوں لایا ہوسی۔ کیا حقیقت ہوسی، کیسا منظر ہوسی، جداں سینے محمد چا لایا ہوسی۔ چنگے ہر کہیں دے اتنے مقدر کتھے، جس وی پائی اے اس مر کے تے پائی دوستو، جس وی پائی اے اس مر کے تے پائی دوستو۔ سچے عاشق دی روح قبض ہوندے واری، ڈاڈھی کمی خدا دی خدائی دوستو۔ واہ واہ، واہ واہ۔ اور ایسا ایک شعر آ گیا میرے سامنے، تخیل تے توجہ۔ ذرا سوچو، خدا دی کچہری دے وچ انہاں لوکاں دے رتبے وی کتنے ہوسن۔ واہ واہ، واہ واہ، زندگی آ۔ تانوں سے ذرا سوچو، ذرا سوچو، خدا دی کچہری دے وچ انہاں لوکاں دے رتبے وی کتنے ہوسن۔ سچے عاشق درود اس تے پڑھدے ہوسن، جتنے مذہباں دے رولاں تے فتنے ہوسن۔ واہ واہ، واہ واہ۔ سچے عاشق درود اس تے پڑھدے رہسن، جتنے مذہباں دے رولے تے فتنے ہوسن۔ اور ماری ویسی او سوچی، ماری ویسن او سوچاں یزیداں دیاں، ماری ویسن او سوچاں یزیداں دیاں۔ کھلے عاشق محمد دے اتنے ہوسن، کھلے عاشق محمد دے اتنے ہوسن۔ عثمان شاہ، کئی آسن تے برباد ہوندے ویسن، مدنی آلے دے گستاخ جتنے ہوسن۔ ہک واری زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ واہ واہ، کیا بات ہے۔ ذرا سوچو، اگر خدا دی کچہری دے وچ انہاں لوکاں دے رتبے وی کتنے ہوسن، سچے عاشق درود اس تے پڑھدے رہسن، جتنے مذہباں دے رولے تے فتنے ہوسن۔ اور ماری ویسن او سوچاں یزیداں دیاں، کھلے عاشق محمد دے اتنے ہوسن۔ کئی آسن تے برباد ہوندے ویسن، مدنی آلے دے گستاخ جتنے ہوسن۔ انجے زر تے جاگیراں نوں چھوڑی بیٹھے، انہاں زر تے جاگیراں نوں جوڑی بیٹھے، انہاں زر تے جاگیراں نوں جوڑی بیٹھے۔ اے اصلی تے سچی کمائی دوستو، اے اصلی تے سچی کمائی دوستو۔ منہ شرم توں مسلسل لکیندی رہی، اوہدے گل آلی مجبور پھاہی دوستو۔ واہ واہ۔ مقطع پیا پڑھدا جی کہ رہسی ممتاز زندہ قیامت تائیں۔ ہائے ہائے، کیا بات ہے، واہ واہ۔ کسے عاشق دا ناں لاونا جی، بڑے عاشق اس دنیا توں گئے، اے میرے سامنے آ گیا، لائن تک آیا جی۔ رہسی ممتاز زندہ قیامت تائیں، سچا عاشق سداون دی چس۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ رہسی ممتاز زندہ قیامت تائیں، ڈاکٹر صاحب، سچا عاشق سداون دی چس آ گئی۔ سچا عاشق سداون دی چس آ گئی۔ اس دی غفلت، سوری جی، کہ رہسی ممتاز، حضور مہربانی، رہسی ممتاز زندہ قیامت تائیں، سچا عاشق سداون دی چس آ گئی۔ اسی غفلت دی نینداں تے ستے پئے، ستے جذبے جگاون دی واہ واہ، چس آ گئی۔ واہ واہ۔ اسی غفلت دی سیجاں تے ستے پئے، سچے جذبے جگاون دی بس چس آ گئی۔ اور الوداع کر کے زندگی دی سوغات نوں موت گل نال لاون دی چس آ گئی۔ یار پہلے وی حسرت منیندے رہے، یار رب دا مناون دی۔ واہ واہ، ہک واری زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ مہربانی حضور۔ کہ رہسی ممتاز زندہ قیامت تائیں، سچے سچے عاشق سداون دی چس آ گئی۔ اسی غفلت دی سیجاں تے ستے پئے، ستے جذبے جگاون دی چس آ گئی۔ الوداع کر کے زندگی دی سوغات نوں، موت گل نال لاون دی چس آ گئی۔ یار پہلے وی حسرت منیندے رہے، یار رب دا مناون دی چس آ گئی۔ اس علم دین غازی دی اس دور وچ ول کہانی دوبارہ دہرائی دوستو، ول کہانی دوبارہ دہرائی دوستو۔ منہ شرم توں مسلسل لکیندی رہی، اوہدے گل آلی مجبور پائی دوستو۔ سچے عاشق دی روح قبض ہوندے واری، ڈاڈھی کمی خدا دی خدائی دوستو۔